تحریک انصاف دے رکن صوبائی اسمبلی تے جہانگیر ترین گروپ دے پردھان نذیر چوہان نے جدوں توں بزدار سرکار دے خلاف گل بات شروع کیتی اے، اوہناں نوں مسلسل سیاسی انتقام دا سامنا اے۔ کدی اوہناں دے کاروباراں نوں تباہ کرن دیاں سازشاں کیتیاں جاندیاں تے کدی اوہناں نوں ختم نبوت دی گل کرن اتے گرفتاری دا سامنا کرنا پیندا اے۔ ہم پیسفل لوگ ہیں، ہم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کے درود پاک پڑھنے والے لوگ ہیں، ہم عاشقان رسول لوگ ہیں، ہم اپنی فوج کے ساتھ کھڑے ہیں، ہم اپنے اداروں کے ساتھ کھڑے ہیں۔ گل ایتھے ہی نہیں مکدی، بلکہ اک مقدمے وچوں ضمانت ہو جاوے تے اک ہور مقدمہ بنا دتا جاندا اے۔ ہن ایف آئی اے دے سائبر کرائم سنے اوہناں اتے کارِ سرکار چ مداخلت تے پولیس افسراں نوں دھمکیاں دین دے مقدمے وی درج کر لئے گئے نیں۔ میری اور میرے خاندان کی جان کو خطرے میں ڈالا گیا۔ امید ہے معاملہ منطقی انجام تک پہنچے گا، انصاف ملے گا۔ کارِ سرکار میں مداخلت، جان سے مارنے کی دھمکی اور P T I M P اے کے خلاف ایک اور مقدمہ درج۔ مشیر داخلہ شہزاد اکبر نے تحریک انصاف جہانگیر ترین گروپ کے ایم پی اے نذیر چوہان کے خلاف پرچہ کٹوا دیا ہے۔ شہزاد اکبر کی درخواست پر نذیر چوہان کے خلاف مقدمہ درج کر لیا گیا ہے۔ بزدار سرکار اک پاسے تاں سینٹرل پنجاب نال بغض رکھدیاں ایتھے ترقیاتی کماں توں گریز کر رہی اے، دوجے بنے جیکر نذیر چوہان جیہا عوامی نمائندہ لوکائی دی بولی بولے تے اوہدے خلاف اجیہیاں انتقامی کارروائیاں کیتیاں جاندیاں نیں کہ تحریک انصاف دی بدنامی دی کھیہ بھیڑی طرح اڈدی اے۔ نذیر چوہان تے ایہناں سیاسی انتقامی کارروائیاں دا مقابلہ کر ہی لئے گا، پر بزدار سرکار نوں تاریخ اندر کدی وی چنگے اکھراں نال یاد نہیں رکھیا جاوے گا۔